السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جے جیہڑا جے او چلا جے 6 دا تقریباً ٹائم ہو گیا جے تے جیہڑا نا تساں نوں جیہڑا نا اج شامی ولاگ شروع ہو رہیا اے، صبح دا کوئی نہیں۔ چیک کرو، ایس ٹائم مجھاں نوں پٹھے شٹھے پا کھڑے نیں، پٹھے کترنے والے نیں تے طیب ہوری گئے نیں نسن، او گئے نیں جیہڑا نا جتھوں پٹھے وڈھی دے نیں نا، شٹالا وڈھی دا، اوتھے لانا پانی، کیونکہ اوتھے پانی لا کے تے جیویں زمین وتر چاہیدی، اوتھے بیجنی اے جوار تد واسطے۔ تے باقی جیہڑا نا جنہاں پچھلے ولاگ ویکھے نیں، انہاں نوں پتہ ہووے دا کہ میں تہانوں آکھیا سی مجنوں تے اساں لیاندی اے ڈوری، تے مجنوں نوں اج ڈوری پا کے کڈھنے آ پاہے۔ تے ایس ٹائم ٹھنڈا موسم اے، ہن اونج گرمی ہوندی اے تے مجنوں نوں جیہڑا نا پسینہ آ جاندا جے اونج کڈھو تے۔ ایس ٹائم چیک کرو، ٹھنڈا ٹھنڈا موسم اے تے میں کہیا چلو مجنوں نوں کڈھنے آں۔ ادھر اپنی گھوڑی وی باہر آ کے کھلوتی اے، اپنا وچھیرا نکا اے وے تے ادھر مجھاں اپنیاں ساریاں پٹھے کھا رہیاں نیں۔ ہن اپنے مجنوں نوں کڈھنے آں پاہے تے نال تہانوں وکھانے آں کیسا ایہدے تے اثر پیا اے بھئی کھڑیالے دا۔ جنہاں پرانے ولاگ ویکھے نیں، انہاں نوں پتہ ہووے دا مجنوں کی کی کردا سی پہلاں، تے ہن ویکھیو کی کی کرے دا، سکون نال جائے دا کہ نہیں۔ کرو مجنوں نوں جیہڑا نا فراکی پا لئی اے، مطلب کہ اک لک تے پٹا بنھ لیا۔ ہن مجنوں نوں پانے آں اوہ والی جیہڑی نویں ڈوری لیاندی سی، تے مجنوں نوں کھولنے آں تے لے کے چلنے آں پاہے ول۔ تے ادھر پئی جے اپنی، ایتھے ڈوری پئی جے، ایہہ پئی جے۔ ایہہ کڈھنے آں، مجنوں نوں پانے آں تے لے کے چلنے آں۔ باقی ادھر چیک کرو، احمد صاحب جیہڑا نا پٹھے وڈھ کے اسی آئے آں تے احمد صاحب ہن پٹھے چک کے پئے لیاندے نیں۔ ہن ایہہ جیہڑا مجنوں نوں کڈھنے آں اپنے وچھیرے نوں باہر تے نال تہانوں وکھانے آں کی کوئی حساب کتاب ایہدا۔ لو بھائی، مجنوں لے کے نکل آئے آں۔ ہن چیک کرو، مجنوں جیہڑا نا اگے چیک کرو نہیں سی سانبھی جاندا، ہن کلے ہتھے نال جیہڑا جا رہیا۔ آرام نال مجنوں، آرام نال، کی ہو گیا؟ کیمرہ مین کوئی نہیں، احمد صاحب لگے ہن پٹھیاں نال، تد واسطے جیہڑا نا کیمرے واسطے بندہ کوئی نہیں۔ ہے مجنوں، اگاں جانی، اگاں لگے جانے آں۔ لو بھئی، مجنوں نوں لوا لئیے چکر پہلاں، تے فیر جیہڑا نا اگاں چلنے آں۔ ٹھہر جا، ٹھہر جا۔ چیک کرو ہن مجنوں۔ ایہہ جے ڈوری دا فائدہ۔ چیک کرو، ایہہ ڈوری پائی جے تے ہن مجنوں نوں دوروں جیہڑا نا پھڑیا۔ انج اینوں گول شول بھجانا ہووے تے ایہہ ڈوری دا استعمال کریدا۔ ہن مجنوں نوں اگاں کھڑنے آں، نالوں نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ چیک کرو جی۔ بس وی کر کے ہن۔ چیک کرو، مجنوں نوں لیاندا سڑک دے کول تاکہ ایہدے گڈیاں توں ڈر لوے۔ تے چیک کرو، ایتھے آ کے اوہ ذرا آوازاں توں ڈردا اے تے بھجدا اے۔ جیہڑا ڈر تے لاہیے۔ ہن مجنوں جھٹ ایتھے پھرانے ٹرانے آں، فیر لے کے چلنے آں ڈیرے، کیونکہ نھیرا پے چلا جے۔ چیک کرو، اک ہتھے نال کیمرہ سانبھنا تے ڈوری سانبھنا کم بڑا اوکھا اے۔ چیک کرو جی، مجنوں نوں لے کے پھیرا شیرا لوایا، مجنوں نوں آ گیا مڑکا تے مجنوں نوں لے کے ہن جا رہے آں واپس، نھیرا پے گیا جی۔ چیک کرو کیسا ٹھنڈا ہو گیا، نال نال جا رہیا مجنوں ہن۔ اینوں ہن ڈیرے کھڑنے آں واپس، کیونکہ نھیرا پے گیا۔ اج دا چکر اینا ہی بڑا اے، باقی ہن کل صبح جیہڑا نا اینوں فیر کڈھاں گے صبح صبح، کیونکہ جیہڑا نا صبح صبح وی ایڈی گرمی کوئی نہیں ہوندی۔ ہن فیر اینوں چیک کرو، گرمی اے کوئی نہیں سی، تاں وی مڑکا آ گیا اج۔ ہن اینوں واپسی کھڑنے آں ڈیرے جا کے تے پولا پولا کھڑنا، کیونکہ اینوں سکانا جاندیاں تے فیر جیہڑا نا جا کے بنھنا اے تے فیر آپے جیہڑا نا صبح فیر اینوں کھولاں گے۔ چیک کرو، مجنوں نوں کنا پسینہ آ گیا۔ ہن اینوں پولا پولا پئے کھڑنے آں تاکہ پسینہ سک جے۔ تے ادھر چیک کرو، بھو بن گئے نیں عوام دے، ساڈا وی بن کے اساں وی کڑ پڑ لئیے۔ بس نال آرام نال یار، کی ہو گیا؟ ڈردا کیوں ایں؟ ایہہ تیرے ڈر دی وجہ توں میں تینوں جیہڑا نا نویں نویں تھاں تے پیا کھڑنا ایہنوں تاکہ ایہدا ڈر شر مک جے۔ تے کمنٹ کر کے دسیو صحیح کرنا وی، ڈر شر لاہ کھڑاں ایہدا ہن ای، کیونکہ جے اتے بہہ کے نکلنا کرنا، فیر ایہنے بڑا رپھڑ کرنا کرنا۔ تے ایہنوں نویں توں نویں پائے تے کھڑی دا اے۔ اج پہلا دیہاڑا سی ایہہ، تے تساں ویکھیا کڈے آرام نال اج پیا آندا اے۔ اگے اج تک انج کدے پھڑ کے ٹریا نہیں۔ اج مڑکا آ گیا نا، تے اج سکون چ آ گیا۔ ہن ایہنوں آرام نال تد پیا کھڑنا تاکہ ایہدا مڑکا سک جے جاندیاں نوں، تے جا کے فیر ایہنوں بنھ کھڑیے۔ چیک کرو، مجنو ایس ٹائم اپنے ڈیرے کول اپڑا اے تے تد وت جیہڑا نا ہن گھوڑی نوں آوازاں پیا ماردا اے کہ میں آ گیا۔ بھئی مجنو نوں لیا کے بنھ چھڈیا جے تے ہن جیہڑا نھیرا پے گیا، ہن اسی ٹر چلے آں پنڈ۔ ہن جیہڑا نا تہانوں ملنے آں صبح، صبح آ کے مجھاں دیاں دھاراں کڈھاں دے، نالے تہانوں صبح صبح دا ماحول وکھاں دے۔ بھئی ڈیرے آ گئے جی فیر، جیہڑا نا ہن ٹائم جی صبح صبح دا جیہڑا اوہ 5 بجے دا۔ چیک کرو، ایس ٹائم جیہڑا نا راتوں رات بدل آ گئے آ جی۔ چیک کرو، بدل ای بدل بن گیا جی، بدل وسیا وی جی واہوا بڑا۔ تے تہانوں وکھاندے آں۔ تے ادھر چیک کرو، ایہہ مجھاں چونیاں نیں ساریاں، مجھاں اپنیاں کھلوتیاں نیں، بس ایل ای بیٹھی اے۔ تے مجنو وی اپنا جیہڑا اوتھے باہر ای سی راتی، کیونکہ تے جیہڑا نا وی گلا ای ہو گیا۔ چلو کوئی نہیں، چیک کرو مجنو بچے آ۔ تے ادھر اپنی گھوڑی تے اپنا نکا وچھیرا راجا جیہڑا نا، اوہ جی۔ تے باقی ہن جیہڑا نا ٹائم ہویا دھاراں دا، تے جیہڑا نا نالوں نال تہانوں روٹین شیئر کرنے آں اپنی اج صبح صبح دی، تے نالوں نال جیہڑا نا دھاراں وی کڈھنیاں نیں۔ تے ہن ایہہ والے کپڑے بدلی کرنے آں، تے فیر جیہڑا نا دوجے پا کے فیر ایہہ مجھاں چونے آں ساریاں۔ کہ ددھ پینا ای؟ چیک کر، ایہناں ترواں نے جیہڑا نا ددھ پینا نا، ایہہ وی سوڑی وی پیندی اے، اوہ وی پیا پیندا اے۔ چیک کرو، کپڑے بدلی کر لئے جے۔ ادھر چیک کرو، ایہہ چ جیہڑا نا بدل وسیا نا، اوہدا پانی جے۔ ادھر چیک کرو، ادھر جیہڑا نا وی سارا گلا گلا ہویا اے، ادھر اپنا مجنو وی گلا ہویا اے۔ تے جیہڑا نا ہن فٹافٹ کڈھنے آں مجھاں دیاں دھاراں، تے نالوں نال روٹین شیئر کرنے آں۔ دھاراں کڈھن دی ویڈیو تے کوئی نہیں بننی، کیونکہ بندہ ای کوئی نہیں کیمرہ پھڑان واسطے۔ نال پاپا آئے ہوئے نیں، بٹ اوہناں وی نالوں نال جیہڑا نا مجھاں چونیاں نیں، تے نالوں نال میں وی چونیاں نیں۔ چیک کرو، مجھ ہیٹھ جیہڑا نا کٹی چھڈ لئی اے۔ ہن پہلاں مجھ ہیٹھوں جیہڑا نا کٹی ددھ پی لے، فیر اسی وی مجھ چونے آں۔ بھئی، اک مجھ چو چھڈی جے، اک مجھ چو چھڈی جے، ہن دوجی مجھ چونی اے۔ تے فیر جیہڑا نا، ایہہ ترے مجھاں، دو مجھاں ہور چونیاں نیں، تد جا کے ساڈا کم مکنا اے۔ تے باقی چیک کرو، بدل وسیا، تے ادھر اپنا جیہڑا نا کوٹھا چویا اے، چیک کرو، تھاں گلا ہو گیا۔ تے چیک کرو، دابڑے چ وی گندا پانی کھلوتیا جے۔ تے اک دابڑا اوہ پیا اے، ایہہ دابڑیاں نال ونڈا شنڈا پائی دا اے۔ تے باقی اساں لایا سی پانی شٹالے نوں، تے کل پرسوں پانی لایا تے اج بدل وی آ گیا، پہلاں نہیں بدل آیا۔ چیک کرو، اگے اوس کٹی نوں ددھ پیایا، ہن ایس کٹے نوں ایس مجھ ہیٹھ چھڈ لیا۔ ہن پہلاں ایہہ ددھ پی لے، فیر اسی مجھ چونے آں۔ تینوں وی پیانے آں، ٹھہر۔ تو بھئی، جیہڑا نا دھاراں شاراں کڈھ تیاں جے۔ ادھر شہاب صاحب آ گئے نیں، شہاب صاحب لگے نیں گوہا شوہا اکٹھا کرن، صاف صفائی کرن۔ چیک کرو، ادھر دودھی صاحب وی آ رہے جے کھال توں۔ تے چیک کرو، بدل ایہہ بنے اے تے کنکاں وڈھ کے تیاں نیں، بھو بننے والا سی ایہہ والا جیہڑا نا، ایہہ بھو بننے والا سی تے جیہڑا بدل آ گیا، ایہہ وی ہن کوئی 5-6 دیہاڑے ٹھہر کے بننا اے، کیونکہ جیہڑا نا زمین گلی ہو گئی اے، وچ ٹریکٹر ٹرنا کوئی نہیں تے بھو بننا کوئی نہیں۔ چیک کرو، دودھی صاحب آ گئے نیں۔ ہن جانے آں، دودھی صاحب نوں ددھ دینے آں۔ ددھ دے کے آ کے تے فیر جیہڑا مجھاں ہیٹھوں اک واری مانجا مارنے آں، صحیح صاف صفائی کرنے آں، تاکہ جیہڑا نا بالکل کم ٹائٹ ہو جائے۔ دودھی آؤندیاں نال بدل وی لے آؤندا اے۔ چودھری صاحب نوں ددھ دے آئے جے تے ہن جیہڑا شاپ صاف چیک کرو، سارا صاف صفائی کر چھڑیے۔ بس ایہہ جیہڑا نا پانی جیہڑا بدل دا کھلوتیا اے نا، ایہہ مانجا مارنے والا رہ گیا۔ ایہہ مانجا مارنے آں تے جیہڑا نا صاف صفائی کرنی اے۔ کرو کہ میں پٹھیاں چ جانے۔ توں لدیں نا، میں تے تیں وڈھاں دے۔ ڈگ پیا جی کہ؟ اے یار۔ اے بھائی، باقی کم شم مک گیا۔ ایہہ تے کم شروع ہویا، کم مکیا کوئی نہیں۔ تے باقی چیک کرو بدل دا جیہڑا نقصان ہویا اے۔ بدل دی وجہ توں ایتھے ایہہ سٹالا تے ایہہ نکا سی، ایہہ تے ڈگیا کوئی نہیں۔ اگاں اج تہانوں اگاں وکھانے آں کی کی جیہڑا نا نقصان ہویا بدل دی وجہ توں۔ اک تے ایہہ بھو بننا سی، ایتھوں اپنی کڑ بھرچی اے، وچ اک ٹرالی آ جاندی اے، ایتھوں بھو بنوا کے ایتھے پانی لا کے تے بیجنی سی جوار۔ ہن کوئی 10 کو دیہاڑے کھلونا پینا اے بھو بنوانے واسطے۔ ادھر چیک کرو، ایہہ سٹالے چ پانی کھلوتیا اے تے ہن اوہ جیہڑا نا پٹھے کھڑنا ذرا مشکل ہو گیا، اوکھا ہو گیا۔ اساں سارا سٹالا پیا ہا واری واری کر کے، اودوں بدل آیا نہیں تے اج وے سارے پیچ گئے نیں کیارے تے فیر بدل آ گیا۔ تے وے ہن چیک کرو سٹالے دے وچ جیہڑا نا پانی کھلوتیا، ہن وڈھنا اوکھا ہو گیا سو۔ چیک کرو جی، اوہ سارا سٹالا ڈگ پیا، اوہ وی وڈھنا اوکھا ہو گیا۔ اک تھلے پانی، اتوں جیہڑا نا وڈھن وی اوکھا، کیونکہ جیہڑا نا سٹالا ڈگ وی پیا۔ جے کھلوتا ہوندا تے سوکھا ہونا سی، تے ہن ڈگیا وی اوکھا، اتوں تھلے پانی اے۔ چیک کرو، چیک کرو سارا۔ ایہہ دو کیارے ای ہن پچھوں تے ایہہ جیہڑا نا نکا سی، ایہہ وڈھنا سی تے اج ایہہ وڈھنا سی، بڑا لج جیہڑا نا ڈگ پیا۔ چلو کوئی نہیں، پٹھے تے وڈھ ای گھتنے نیں، پر کم مشکل ہو گیا، اوکھا ہو گیا۔ تے باقی چیک کرو، ایہہ وی بدل گیا کوئی نہیں، بدل ایہہ ایتھے ای اے۔ تے چیک کرو ڈیرا اپنا ایتھوں جیہڑا نا ماشاءاللہ سارے درخت شرخت لگے نیں اپنے ڈیرے۔ چیک کرو، ادھر وی درخت ای درخت، ادھر وی جیہڑا نا ایہہ نکے نیں کجھ، پر ہلے صحیح نیں۔ ادھر چیک کرو، ماشاءاللہ نال آ اوہ ادھر ڈیرا اے، اوہناں دی مکئی جے تے اوہناں سائیلج واسطے تھوڑی بیجی جے۔ تے چیک کرو مکئی کڈی سوہنی ہوئی جے۔ ایہہ اوہ والا کیارا وی نال بیج گیا جے تے اوہ کیارا ویکھو تے ایہہ کیارا ویکھو، دوواں چ کنا فرق اے۔ اوہ کیارا سوہنا ہویا اے بڑا، اک دن دا فرق جے، تے ایہہ کیارا جیہڑا نا ذرا بھیڑا ہویا اے۔ ایہہ چیک کرو جی، ایہہ وے نکے کٹے دا ددھ۔ اوئے۔ ادھر، ادھر، ادھر۔ پتہ لگ گئی۔ لے، لے، لے۔ چیک کرو۔ تسی سارے آہندے ہونے او، ایہنوں انج کیوں پیائی دا، دوجیاں نوں مجھاں ہیٹھوں پیا چھڑی دا تے ایہنوں انج کیوں؟ ایہہ جیہڑا نا، ایہدی مجھ جیہڑی اے نا، ایہنوں پین نہیں دیندی تھلے۔ فیر چو کے نا تے فیر جیہڑا نا ایہنوں انج پیائی دا، جنج فیڈر۔ ہن ایہہ انج لگ گیا پیندا ای انج۔ ادھر شہاب صاحب چیک کرو، گوہا شوہا سٹ رہے نیں۔ ادھر چیک کرو، احمد صاحب پٹھے پا چھڑے نیں ساریاں مجھاں نوں۔ بس ایہہ رہ گئیاں جی کٹیاں تے وچھی۔ لو بھائی، ساریاں کٹیاں کٹیاں نوں ددھ پیا کے تے ادھر احمد صاحب نے مجھاں نوں پٹھے پائے جے تے ساریاں مجھاں چیک کرو پٹھے پیاں کھاندیاں نیں۔ تے باقی سورج چیک کرو کتھے اپڑ گیا تے ٹائم جیہڑا جے، ٹائم ہو گیا 6:30 دا۔ تے باقی ہن طیب ہوری پٹھے پئے کتردے نیں، کیونکہ اوہدیاں کٹیاں کٹے رہ گئے نیں تے وچھی۔ تے تد واسطے جیہڑا نا ایہناں نوں ایہہ پٹھے پانے نیں تے پٹھے کتر کے تے فیر پانے نیں، کیونکہ پٹھے گئے نیں گھٹ۔ تد واسطے ادھر اپنا گوہا چیک کرو، ملڑ اپنا کنا چوکھا ہو گیا اے، سمجھو ایہہ اپنی کھاد اے۔ ایہہ جیویں ایہہ بھو شو بن جانا نا تے جیویں مونجیاں لگنیاں نیں، سارا ملڑ جیہڑا زمین وچ کھلڑوانا اے، تاکہ جیہڑا نا کھاد نہ پانی پوے تے جیہڑا نا فصل چنگی ہووے۔ تے تد واسطے جیہڑا نا ایہہ زمیاں چ کھلاری دا اے تے فیر جیہڑا نا فصل چنگی ہوندی اے۔ تے باقی اج دا ولاگ اپنا ہویا کل دا شروع، جیویں مجنوں لے کے گئے ہاں پھران ٹران جھٹ۔ تے باقی جیہڑا نا اج بدل نے واہوا نقصان کر چھڑیا۔ کل موسم صاف ستھرا سی تے اج جیہڑا نا بدل جیہڑا نا واہوا ہو گیا راتی۔ تے جیہڑا نا باقی چلو کوئی نہیں، پٹھے تے وڈھ ای گھتنے نیں، بڑا نقصان واہوا ہو گیا تے کم کرنا اوکھا ہو گیا بدل دی وجہ توں۔ چلو کوئی نہیں، کر ای لینے۔ باقی اج دا ولاگ اینا ہی سی، اپنا چھوٹا جیہا ولاگ اے۔ تے باقی ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، اینوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ تے ضرور دسیو۔ اللہ حافظ۔